السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی وسیب دی آواز۔ جھوک ٹی وی کا وعدہ ہے ہر خبر سب سے پہلے آپ تک۔ تو آئیے چلتے ہیں آج کی اہم خبروں کی طرف۔ 9 لاکھ نے جا کے لے گئے، آواز ٹر گیا۔ 9 لاکھ نے جا کے لے گئے، شام جاری بنی مجلس سے دو دعاؤں منگتا امین رکھا جا، دعا منگی کر انشاءاللہ اس گھر میں کوئی لٹے نہ جتنے چھڑاون والا کوئی نہ ہو۔ اے دو دعاؤں منگی شام غریب میں سب تو پہلے کیڑا ظلم کی تے عزاداروں لاشاں دے گھوڑے بھجائے اوبے دے گھوڑے لمبے لمبے دے گھوڑے اوبے بجائے نے، بے وارث سمجھ کے لاشاں مارے دے رہے، لاشاں مارے نے۔ عزاداروں ودے کمینے حسس کیا دے ہون خیام والے پاسے ونجو، علی دیاں دھیاں دا کوئی نہیں رہ گیا۔ شمر گھوڑے تے چڑھے آئے، ہاتھ چنے ازا چاہے ایو ویلا شمر کمینہ ہستا بھی آئے، شراب بھی لگتا ہے، ہاتھ چنیزہ چاہ کے علی دیاں دھیاں دے خیمے دے باروان کھڑوتے۔ اس کمینے کوئی حیا نہیں کیتا، کوئی حیا نہیں کیتا۔ ایک بہن کردہ دیکھی نوکر دے پاسے ایو ویلا ذرا زینے رکھ پڑیا ہے، ایو ویلا عباس کوئی نہ 9 لاکھ دے جھا کے لے گئے ہیں۔ میں پیادہ نہیں دیگر ڈھلی آلیہ دے تے سروں ڈال گئی پاک ردائے، اوہلے آون دی امڑی کو آیا یاد عباس دینا سبکے اوہلے آون دی امڑی کو آیا یاد عباس کارموں کے مرکا ہائے والا دا آنکھیں شمر کو آن دمائے، بی بی رو کے بجا دیے میں کو قتل چکار اکبر دے شہر چھ میری لٹنا پاکے۔ تُسا سونی آئی کی دیئے عزاداروں 9 لاکھ دے جھا کے لہ گئے آئے، شمر نے رچا کے آلیہ دکھے میں چھایا ہے۔ یہ حرام زادے دی جرت نہیں تو نبی یقین ہے، میرا بھی یقین ہے، جو ہاتھ نال علی دی دھی دی چادر لاوے آ نیلے دے نیال بڑی سین دی چادر رہی ہے، جنہ چادر لتی ہے 4 سال دی بطول بھائی ہوئی ہے، جڑے میرے پھوپی دیکھے میں چاہیے سین سکینہ منظر کے لگی ٹھائے، آلیہ دے چہرے تے بال آئے، شمر دینے دے تے آلیہ دی چادر آئی ہے، پیو دے قاتل دے کو بال آئی ہے، اچھا بہن کی دے حسین دی دی رونیے ترو رو کے بیا دے میں نے پیو دا قاتل اللہ بہت سے جانتا ہے بزرگ نہ کرتا ہے کہ وہن یاد آ گیا اتھائی وہن سرائی بنا عزادارہ اس کمینے بابا جی چادر علی دی دھی دی چاہیے، چادر چاہو کہ خیمے جو باہر نکلے ہیں سامنے کھولیا ہے، لیکن ظالمانہ ساکن میں اس ویلے
کتا شمار ہستا بھی آئے بکواس کر کے پیادا ہے اونڈی لاش دیوینا چند پاس لبے ہائی کوئی سادہ گناہ سے سہ نہیں سکتا میں یہ بھیڑا دے کوئی غیر سنے آمان کو دسر آئے اسا بدل دیتے تینے کافر دا انداز دیکھ دسئی ہو پھر چادر دے پیا پر دی بھائی نماز کے بابا جی سر کے جاوا اللہ و چادر کا یہ شمار ابا اس دی لاش دے آیا ہے یہ ویلہا آلیہ دی چادر غازی نے چہرے تے رکھی ہے ایک کبھی نہ تانا مار کا دے او بچے بی بی دے پردے کی دے تینی آئی مشہور وفا چادر رہنی بھین سیاب دے کوئی واس لگ دے صدقے تو سسوڑی ہائی کی دیئے ایو حق بڑھتے علی دیا دھیاں دی غربت رونا ممبر دی کے سمیں چٹا لٹ پئیے لٹن دے بعد اللہ کبھی نیا اس انداز دنال علی دیا دھیاں دے خیمہ نو آگ لائیے جیوے شکاری جنگل رو لائنا ہے سیدہ دے بعد خیام چوئج باہر آئے جیوے نمازی دی تسبیح دا تھاگا ٹھٹوین ہے سینہ دے بال باہر آئے ممبر دی قسم ہے علی دی تھی سارے بال کٹھے کیتے جنہا سارے بال کٹھے کر بیٹھی ہے اگر مار کیا دے مفضا محمود سا آج پہرا کون دے میں آواز یہ زینب بجنا پارا اوہ دے میں آجد اللہ جا عباس نال ملد ہوئے اور میں مسائل پڑھنے شام غریبہ ویکھی میرے پاس جیدہ لے جاپا اس نال ملدہ ہوئے ملتانا لیو اس میں لے آواز یہ مفیدہ مت تو رہن دے میں جانا تے میری جمعداری جانے اما تو جان دیئے میرا لے جا عباس دا لے جا تے میرے باب علی دا لے جا ہکے پارا جانے تب اللہ نب جانا اللہ دارا میری شہر نے کم کے لگی تے چلے خیمے دی چوک یا تلوار نہ ٹکڑا چاہے لی دی تھی پہلا چکر ولیے الحافظ والحفیظ دی صدا بلند کی دیس آواز توحید ہے یہ ملائکہ تسبیح دی آواز بل کرو جیڑی پیو دے سامنے اچھا قرآن نہیں پڑھ دی آجو آزے گبے دے مار مک گئے جگلے چپارے کھڑی دے دیئے شاباش شاباش جگلے چپارے کھڑی دے دیئے جملے سنے آئے اللہ دارا ممبر دی عظمتی کا سام تو جا چکر ولی میری سائن الحافظ والحفیظ دی صدا بلند کی دیئے میری سائن دا منہ پھر کے پڑ دریال پاسے اچھا وین کر کے دیا پاس ناو کر سلوے نہاوے بی بی آدھے آدھے کبیر پارے کھڑی دے دی ممبر دی قضم غازی دلے اشناو ناونے دے بلند رہیے آواز یہ پاپنیاں نلاوے آج پارے نڈے پاپنیاں نلاوے آج پارے نڈے اور دارا ممبر دی عظمتی کے سمیں اور میری شہر تیجا چکر ولیے جگہ تیجا چکر ولیے الحافظ والحفیظ دی صدا بلند کی دیس اللہ باچ نام لے مقتل چکا 18 سال دے جوان دلاش تڑپیے حولو لواز یہ بابا یہ پارے کون پہ دے دے حسین آدھے اکبر بے کون بچ گئی ہے تیری بڑی پھٹی زینب اکبر آدھے بابا میں نو اج لگ دے جیوے المال چاچا پارے کھڑا دے دے سید اکبر آلیت عباس تے میرے بابے دلہ جہی کے اور جملہ سنے ماتمیوں جنہیں شام غریبہ نہ ماتم کرنا ہو جنہیں شام غریبہ تے پٹھانا ہو ماتم کرنا ہو اور چکر ولی میری سہین الحافظ والحفیظ دی صدا
میری سین دا منہ پھر گئے نجف والے پاسے رو کیا دے بابا نبی دا مشکل کشا دھیا کلیا رہ گیا نہیں یہ شام غریب ہے جنہی میں پردہ کھنا بابا دھیا کلیا رہ گیا نہیں اللہ مدی کا سمے جتھے علی سنتے ہوئے ملتا والا لے سجے پاسے آدم نبی ہے کبے پاسے نوح نبی ہے ایو ویلا ہوئے علی چیخا مرے میں کبر جو باہر آیا ہے سجا بازو عالم نبی ہے کبر نوح نبی ہے آدر یا علی نبی ہے دا مشکل کشا ہے روتا کیوں ہے علی آدم آدم میڈا موڑا چھوڑ نوح میڈا پر چھوڑ تو سلی جان دے آج دیگر تائی میڈے پتر مری دے رہے میں علی نے دیا اور میری حیام مری دیئے جڑی آجر بابا دیا کلیا رہ گئی بابا میا دیا کلیا رہ گئی علی اللہ جان دے کہ حسین بابا جی چوتھا چکر ولی ہے اللہ حافظ والحفیظ دی صدا بلند کی دیئے اللہ جان دے یا فضا بھرنی لگی آئیے اگر مان کا دی زینب اجڑ گئی ہے ایو ویلہ ہری جناب کھیانا اجڑ گئی ہے آوازی اما فضا اجڑ تا میں کٹر دی گئی ہیں آوازی آوے کھوات کوئی گھوڑا سواری جڑا لٹر پہ آ گئی آدھی اما اللہ جناب تے لگی وائے جملہ سڑی آئے اما اللہ جناب تے لگی وائے گھوڑے سوال نوان کیا میں سچے پیو دی تھیا میں سچی گل پہ کر رہا میں دیگر دی لٹی گئی ہے ملتان علیہ ممبر دیگر دیگر سمیں فضا دور دی گئی ہے رو دی واپس ولی ہے اگر مار کیا دے لینا میں ترکے لیا گھوڑا سوال رکھتا کوئی نہ آدھی اممہ ہن تو رانڈے میں جانا میری زبانہ نہیں جانے میں جانا تو میری زباندار جانے ملتان علیہ جملہ سنیا ہے آلیہ دی خرباتہ جملہ سنیا ہے میری اممہ پھیڑا تو صحیح سنیا ہے اللہ جانے آلیہ جلی کنا چو باہر آئی ہے آدھے گھوڑے سوار دے پاسی رکھا ہے اگر مار جانے گھوڑے سوار میں تیری منت کرنی ہے چامی رات میرے سار تے چادر کوئی نہیں تجھے نلا میں ہونا آلی اسلام کی مصیبت بڑھا میرے سار تے چادر کوئی نہیں گھوڑا سوار نہیں رکا رو رو کیا دیا گھوڑا سوار میں وڈی پردہ دارا میں ملت کرنی ہے گھوڑا روک گھوڑا سوار نہیں رکا میں نوال میں پاؤس دی قسم اس تو بڑی قسم کوئی نہیں لکھے نہ کر دے پاسے جنہ سین لکھے جو گھوڑا سوار نہیں رکا اللہ جان دے والے قدم چاہیے اکل مار کے دے گھوڑا سوار مطا نہ جان دا ہوئے میں غازی دی پھیڑا آئے بڑے مارا جب آکھے غازی دی پھیڑا گھوڑے سوار دا مطا کوئی تے بھائی لگائے حول روال یہ وقت نسا کے دی پھیڑے آواز یہ میں المال دی پھیڑا میں عباس دی پھیڑا گھوڑے سوار نے گھوڑا نہیں روکیا جتنے ہلکے دے باتی بیٹھے ہوئے کھائے نوکر دے پاسے بڑی آج تو سماتم داری کی دیئے اللہ جان دے علی دی تھینے جب دکھتے جو گھوڑا سوار نہیں رکھتا ہم اڑتا ہوں دے شریفہ ایک کہتے نال میں نشان میں چیرے دا پردہ بڑھائے ہیں پیاد گھوڑے دے چھپو چھپایا ماتم کر کے دے گھوڑے سوار میں جب یہ منتہ کرے دی رہی ہے مگر تو نہیں رکا مطلع نہ جان دا ہوئے میں نجف دے والی علی دی تھی علی دا نام ہے گھوڑے سوار دا مطلع کوٹ بڑھ لگا آواز یہ وقت نسا کے دی تھی آواز یہ میں نجف دے والی علی دی تھی گھوڑے سوار دا پردہ نہ کھڑو میں تیرا بابا علی ہن ماتم کر میں تیرا بابا علی جب
मैनू परदेस पे के मिलन आए हाय मैं फिरावा मोइया अली घोड़े तुलथे आए मैं तो मैं पीछे करने में खीराव कर दे पास अली घोड़े तुलथे केवला जुमला सुनिया है मिंबर दी अजमती का समय अली एक एक पर्देदार को मिलने शुरू की पहले अकबर दी मां दे कोल आए वे क्या दिन तेरे 18 साल दे पुत्र दे बड़े अरमान वादा फरवादन कसम दे अरमान अल्लाह अली अमीर नू दे करीब आए अकरमान का दे अरमान तेरा बोली ना बोल सकदा आए आए जेतरा तेरा बोली ना बोल सकदा तेरे बेजबान पुत्र दे बड़े अरमान अल्लाह बहुत शुक्र दे अली बादशाह पर्देदार नू परचा दे पाए अली दी केड़ी हालत है जिन्ना मातम करना शामे गरीबा दा अली सजे ही निठा है अली खबे ही निठा है बीबी दा बादे में बाबा मेरे सारे फिरा मर गए बाबा कहने तलारी अली याद सारी मिलिया मेरी सकीना कर गई मातम कर सैर मासूमा दा मातम कर यार आज वे बाबा गेड़े वेले दा बाबा मरीद निठस और सामने मिट्टी ते बैठ के रोंदी पई है अली वाले कदम चा किया है अल्लाह जानदा अली उठे आए जिथे सैन सकीना बैठी आई हुन जितने हल्के दिमाग नहीं बैठे हो मेरा सर ਤੁਹਾਡੇ कदम के इतनी हाई कर छुड़िया है धी अली दी आयो या शाम गरीब राजी हो के नाम जो मोमना परचाया है अल्लाह जानदा अली चढ़ कदम पोतरी तो दूर आए अली अकल मारिए सकीना वे क्या दी जी ज़ैनब दा बाबा हुन मातम करी हुन मैं बस पढ़ नहीं हुन मातम करी अली नू जी अकल मारिए सकीना वे क्या दी जी कुलसूम दा बाबा वतलिया दे सकीना मैं को धिया मिली है ला बाबा क्यों न मिलिया धिया जहानी अलिया दे मैं को डोत्रिया मिली है अलिया दे डोत्रिया मिली है ला दिया बाबा क्यों न मिलिया धिया दिया ला जहानी अलिया दे मैंने बजड़ा मैं को नुई मिली है बाबा क्यों न मिलिया नुआ जहानी पुत्रा दे हरम जहानी अली मातम कर कह सकीना हर कैदा लगदा तेरा कुछ ना लगदा आदि बाबा समझ गया ज़ैनब अमीर फेर दी है मैं करबला दे गरीब दी है क्या होया आदि दादा दसैनी ना मैं विखनिया दादे दा हाथ में पैसे मक्तल के नारिए अली आदर क्या विखनी है दादे दे पास ले के रो रो के भैया दे देख दादा खुशी दे तबले पे दे दे बैठ फिर लाश दे पे घोड़े बज दे आए देख दादा खुशी दे तबले पे बज दे बैठ फिर लाश दे पे घोड़े बज दे सालमान लाल मेरे दिल तारे शिमर मेरे मुंह ते तमाचे मारे मातम कर हल्के दिमाग में बैठे तो मातम करे आए जेड़ा मातम करना लिखा है नौकर दे पासे अदादार अली पोतरी दी गल सुनिए अली टुरदे टुरदे धी दे करीब